ادھر یوسف نے خواب ویکھیا، بعض روایات وچ آندے ادھر عزیز مصر دی بیوی زلیخا نے بھی ویکھیا، اپنے خامند نو کیا جتنی دولت لگ جائے جڑا مصر دے بازار وچ بچہ آیا وے انہوں خرید کے لے آنا وے۔ عزیز مصر نے سونے تے چاندی نال تول کے اللہ دے نبی نو خرید لیتا۔ ہائے ہائے، پر دکھ اس گل دے کہ ادھر بے قدرے برا ہے تے کچھ پیسیاں تو ویچ دیتا، ادھر بھی سوداگر ہے، وپاری ہے، انہاں بھی تکیا بھئی مول وال پہ لگنا، انہاں بھی سونے چاندی تو ویچ چھوڑیا۔ ہائے کدے ویچن والا یعقوب آپ ہویا، ونڈ کریا تے وقت زلیخا آن کے مول پایا، خریدیا تے زلیخا قیمت نہ پتہ لگ ونجیا۔ کہن والا بیا کہندے جے کر ونڈے یعقوب کریں دے تے پھر مل زلیخا پاندی، ایک دید دے بدلے او جان بھی دیں دی تے او بھی قبول نہ پین دی۔ ادھر صبر امتحان ہے، ہاں میرے ویرو، ادھر جناب خوہ تنہائی دی راتاں گزارن والا نبی، کھوٹیاں درماں تو وکن والا، سفر دیاں سختیاں برداشت کرن والا، ادھر جناب مصر دے بازاراں وچ تلن والا، وکن والا، رب نے کیا سونے ہن دن پھیر دیتے نے، ہن جناب عزیز مصر لے کے آ گیا وے، عالی شان محلے عیش و عشرتے اور نوکر چاکر نے خدمت گزار نے، اللہ دا نبی زندگی پیا گزار دے، دن گزر دے گئے گزر دے گئے گزر دے گئے۔ ہاں ہاں میرا سونا نبی لڑک پن نو پہنچ گیا، بلوغیت دے قریب ہو گیا، جوانی دا شباب آ گیا، حسن دا اور نکھار آ گیا، دن گزر دے گئے میرے ویرو۔ ایک دن زلیخا اللہ دے نبی نو اپنے ذاتی کمرے وچ لے گئی، لے کے دروازے بند کر کے کنڈی لگا کے کہندی ہے یوسف اسے دن دے انتظار وچ میں بیٹھی ساں اریا میرے قریب آ۔ اللہ دے نبی نے فرمانی بی بی اے تیرا غلط خیال ہے، میں او نہیں آ جو تو بھئی سوچنی ہے۔ زلیخا کہندی ہے تو کون ہے؟ غلام میرا وے، آڈر میرا وے، میرے خامند نے تینوں خرید کی لے آندا وے تک میں تیری کتنی خدمت کرنی آ۔ اللہ دے نبی نے کیا بی بی ساریاں گلاں ٹھیک نے پر تو میری حقیقت نو نہیں جان دی، میں آپ بھی نبی ہاں، میرا ابا بھی نبی ہے، میرا دادا بھی نبی ہے، میرا پردادا بھی نبی ہے، میں نسل در نسل پاک ہاں، نالے میں انہاں نوکراں وچوں نہیں ہاں نیڑے نمک حرامی ہوندے نے، میں تیرے گھر دا نمک کھا دے، تیرے خامد نے مینوں پترا وانگوں پالیا وے، نی بی بی میں او نہیں ہاں۔ زلیخا کہندی ہے جائیں گا کدھر؟ آڈر میرا وے، مکان میرا وے، گھر میرا وے، حکومت میری ہے، گل میری چل دیئے، دروازے بندنے۔ اللہ دے نبی نے کیا بی بی غم نہ کر، ارادہ کرن دی دیرے، میرا رب آپ ہی دروازے کھول دے وے گا۔ ہاں ہاں نانا اسے کمرے دی اندر ادھر زلیخا دعوت پہ دین دیئے، ادھر اپنے خدا تے چاندی دا یا اسنما کوئی جناب داتا بنے آیا خدا مورتی ادھے تے پردہ پہ باندھیے۔ اللہ دے پیغمبر نے کیا زلیخا کی کرن لگی ہیں؟ اکھے میں تینوں برائی دی دعوت دے رہی ہاں، اپنے وال پہ بلونی ہاں، اے میرا خدا وے، اے میری مورتی، اے میرا بھتے، میں دی پوجا کرنی ہاں، عبادت کرنی ہاں، ادھے تے پلہ تاں پہ بانی ہاں، ادھے سامنے میں نو دعوت دے دیا شرم ہوں دیئے۔ اللہ دے نبی نے کیا نہیں جلیے، اے پتھر اے چاندی
دا خدا جڑا تو آپ بنایا وے یا بنیا ہویا خریدیا بھی ادھے کل تینوں شرم آندی ہے تے پھر تیرا عقیدہ بھی اے وے کہ تو پردہ پا دے گی اے تیرے وال ویکھے گا نہیں انہوں پتہ نہیں لگے گا میں تے اس رب رحمان دا بندہ ماں ادھی پوجا کرنا ماں جڑا 7 زمینہ دی تے وچ بھی ویکھ دے 7 آسمانہ دیاں بلندیاں بھی ویکھ دا وے نی بی بی تو جان دی نہیں میرا رب پردیاں نال چھپن والا نہیں میرا رب تیوے ونہنو اقرب الیہ من حبل الورید شارگ تو بھی نیڑے رہندے بہت زیادہ قریب ہے ای گلتے بابا بلے شاہ قصوری کہندنے مولا جے میں آکھاں اے باہر میں تے پھر میرے اندر کونے سمانا تے جے میں آکھاں میرے اندر تے پھر مقید جانا مولا باہر مننا یا اندر جی اندر مننا تے قیدی مننا پاؤں ہے بلیا فیصلہ کی کیتا ہے فرمون نے باہر تے اندر اے ظاہر تے باطن مولا میں بھی تے بھی وچ بلا کون نمانا یا اللہ ہر شے وچ تو ہی رہنا ہے حضور قبلہ تاجدار گوڑلا بولیاں فرض کر دینے رب سچیا تینو دم سورا تے کر دے دوری بلائیں میں کمینہ عیباں بھریا تے دردوں نہ ٹھکراویں ملا کھولی بوا رحمتہ والا تے خیر جنابوں پائیں رو عرضی نصیر گزارے میرا بیڑا بننے لاویں پڑھئے لا الہ الا اللہ لا کیونکہ اختر پپو نقش بندی جی تے سلسلہ نقش بند نہ تر امتیاز ہے کلمہ شریف پڑھئے لا الہ الا اللہ لا اللہ دے نبی نے کیا بی بی غم نہ کر میرا رب آپ ہی دروازے کھول دے گا اتنی بات کہہ کے نبی چلے کنڈیاں کھل گئیاں دروازے کھل دے گئے نبی اگے زلیخا پچھے چل دیا محل دے آخری دروازے تے گئے اگوں عزیز مصر آ گیا زلیخا دا خامد ویکھیا جدوں نے عورت بدل گئی پیراں تے بدل گئی جی تے ناراض نہ ہوئیو ساریاں نہیں جی سارے مرد بھی چنگے نہ تے ساریاں عورتاں بھی نہیں کسی دانے لوگوں آکھیا اے شیرہ جے جواناں نوں مرواندیاں آپے رو کے جھٹ سچیاں ہو جاندیاں بعض اوقات بڑی ماڑی چال چلنیاں جی اللہ تعالیٰ شر کو بچائے جی آ شیطان نے شر کو بھی بچائے تے عورت نے شر کو بھی اللہ تعالیٰ بچائے کہہ دیو آمین آتے اللہ توڑے شر کو بھی بچائے میرے کو بھی بچائے ہاں جی سارے وچ ہوئے نے بعض اوقات نہیں پتہ لگنا آئے عورت بدل گئی کہندی ہے ویکھے ہی گھر وچ رکھیا ہویا ملازم تیری عزت ہاتھ مارے ہے میری
عرض کیتی مولا چال چل گئی ہے، دعوت بھی آپ ہی دیندی ہے، میری تے توجہ ہی نہیں، قدرتی آواز آئی نبی پریشان نہ ہو، جڑی بہتان پئی لاندی ہے ادھے گھر وچ ہی رہن والے دودھ پین والے بچے کولوں تیری پاک دامنی دی گواہی دیواں گا۔ ہائے ہائے، حضرت یوسف علیہ السلام نے فرمایا عزیز مصر یہ غلط بیانی کر رہی ہے، جی قصور ہے، انہیں کیا پتہ کس طرح لگے گا؟ تو بحث لمبی یہ بچہ بولیا، اس آکھیا اگر تکو کمیز یوسف نی پھٹ گئی ہے، جب دوڑے نا تے پچھو زلیخا نہ پیا بھی کھڑو ون نبی دوڑ پین تے کمیز پھٹ گئی سی، بچہ بولیا اس آکھیا بھئی کمیز تکو اگر یوسف نی کمیز اگو پھٹی وئی تا اس نہ مطلب ہے یوسف قصوروار ہے، اگر پچھو پھٹی تے زلیخا قصوروار ہے۔ جب بادشاہ تک آنا کہ کمیز تا پچھو پھٹی وئی، وہ سمجھ گیا بھئی گل تو ساری میری زنانی تی بیانی، تے وقت نال ہی وہ بولیا اسا کیا یوسف چل ہونے انکار مٹی پا چھوڑ پرا تے اس معاملے تھی دبا چھوڑ۔ سیانا ہے نا گل، تو نے پتا نا وڈے لوگ دبا چھوڑے نہیں تکنے ہو نا، ہاں اے غریب نال کوئی حادثہ ہو وجے نا اللہ معافی دے توبہ، انہیں کیونکہ سپیکر اسپیچ میں یہ گلاں مناسب نہیں ہونیاں، لیکن میں صرف تساں سمجھان واسطے، غریب نال کوئی اللہ معاف کرے اے جب واقعہ ہوئی نہ ونجے تا پورا علاقہ تشہیر کرنا تے جناب گلی محلے تے وڈے نے جڑے ہونے نا وڈے انہاں نا معاملہ پھر اور ہونا، انہاں اور رنگ دینے اے جس طرح تک نے نو بھئی یہ ہونا قانون تے آج کل بحث بھی ہونی ہے بھئی صدر بھی مستثنا تے وزیر اعظم بھی تے وزیر بھی، ان لوگ انہاں عدالت نہیں پوچھ سکنی تے ماں تسی دسو غریباں کیڑی ظلم کیتا تے زیادتی کیتی؟ قرآن حدیث تے اس گل نہیں اجازت نہیں دینا نا، اساں کوئی مطلب نہیں 73 نہ آئین ہوئی یا 74 نہ ہوئی یا اس تو پنجلے 75 76 نہ ٹکا رہے، اس نال غرض نہیں، مقصد قرآن نالے، قرآن آخنا کہ ہر چھوٹا بڑا برابر ہیں، اگر حاکم وقت بھی زیادتی کرے تو قاضی اساں طلب کر کے اس کو حساب لے سکنا، لیکن کیونکہ گل وڈے نہیں آ گئی نا، وڈے نہ اپنا قانون ہونا، اپنا سلسلہ ہونا، ٹھیک ہے ہاں جی، اس وجہ تو جس طرح آخنے نا کہ ہائے ہائے نہیں ہونا آخنا جی، وہ جملہ ہونے جا کے بات باسنگی ناراض ہو ویسن جی جی اس آکے چل ہوں مٹی پا چھوڑ پر ایسا جی دن گزرتے گئے، وقتی طور تے بادشاہ نے چپتے کرا دیتا، پر گل نکل گئی، گل نکلی تے محلے دیاں گرد والیاں پڑوسنا نے ملن والیاں نے زلیخا نو کیا نی عقل نو ہاتھ مار، حیا کر، اتنے بڑے خاندان دی بی بی ہو کے، عزیز مصر دی بیوی ہو کے، وزیر دی زنانی ہو کے کیڈا گند گھولیا بھی پتہ لگیا ہے کہ گھر وچ رکھے ہوئے نوکر نال پیار کرنی ہے، بردے نال پیار کرنی ہے۔ زلیخا کہندی ہے گل تساں کئی ٹھیک ہے، پر اے گل نہ کہو او بردا وے او نوکر ہے، میرے دل کولو پوچھو نا، میں کہنی ہاں او بردا نہیں میں اودی بردی ہاں، او نوکر نہیں میں اودی نوکرانی ہاں، تے گل میں رہی مینوں تانا دیون دی نی جلیو تساں ویکھیا ہی نہیں، اگر ویکھ لو اے تانا مینوں نہ دیو، انہاں کیا پھر وکھا دے، زلیخا کہندی ہے آ جاؤ میں وکھا دیاں گی، دعوت ہو گئی، ہاں ہاں دعوت ہو گئی، پروگرام بن گیا، ہن زلیخا انہاں بیبیاں آگے اپنے آپ نو اپنی سوائی واسطے پیش کر رہی ہے کہ میں دعوت یوسف ایویں نہیں دیتی، اودے وچ اللہ نے کمال ہی ایسا رکھا ہے، وہ چیز ہی ایسی ہے کہ عورت ویکھ کے خاموش رہ ہی نہیں سکتی، بیبیاں آ گئیاں، اللہ دے نبی دے پیراں تے اپنے سر دا دوپٹہ سٹ کے زلیخا کی کہندی ہے ہائے ہائے اللہ دے پیغمبر دی منت کر دیئے وے سونے یوسف مینوں پتہ ہے تو میرے تے ناراض ہے، میری گل دی وجہ تو تیرا دل دکھیا ہوئے، شاید میری تو گل نہ منے، پر ایک میں تیرے اگے عرض بھی کرنیاں، اے یوسف کر روشن خانہ تے خاش ہوئے اج پوری تانے دیونے والیاں ظالمیں اج ویکھ
वेख लवन मुख नूरी। ऐ यूसुफ मेहरबानी करना जिन्हां मैनू तेरे प्यार दा ताना दिता वे उन्हां अपना हुसन विखा दे। अर्ज कीती मौला जुलेखा की बई कहंदी है कोई और चाल ते नहीं चलन वाली।